بارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله العزة ولرسوله وللمؤمنين ولله العزة ولرسوله وللمؤمنين اور ساری دی ساری عزت اللہ سبحانہ و تعالی واسطے اور اس دے رسول علیہ السلام واسطے اور ایمان والے واسطے نماز اچھی، روزہ اچھا، زکوٰۃ اچھی، لیکن میں پھر بھی مسلمان ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ یثرب کی حرمت پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ ہو کے قربان اساں وار چھوڑے دل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، صبح شام آقا دا دیدار ملیا، رج رج مدنی دا پیار ملیا، صبح شام آقا دا دیدار ملیا، رج رج مدنی دا دیدار ملیا، ستے ہوئے چہرے ساڈے گئے اج کھل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، چھڈیا نہ کلمہ بلال سنے دا، ہر ویلے دل چ خیال سنے دا، چھڈیا نہ کلمہ بلال سنے دا، ہر ویلے دل چ خیال سنے دا، کافراں نے لا چھوڑے پورے پورے ٹل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، سب کچھ سونے تو نثار کیتا ہے، کئی واری خالی گھر بار کیتا ہے، سب کچھ سونے تو نثار کیتا ہے،
کئی واری کھالی گھر بار کیتائے وہ کیتی نہ صدیق تابیداری وچ دل آمینہ دے نال جدوں گئے سانو مل ہو کے قربان اساں وار چھوڑے دل آمینہ دے لال جدوں گئے سانو مل کعبہ کھلوایا سونے عمر جوان کعبہ کھلوایا سونے عمر جوان کعبے وچ ہوئی جدوں گج کے اذان کفر دے ایوان ادوں گئے سارے ہل آمینہ دے لال جدوں گئے سانو مل ہو کے قربان اساں وار چھوڑے دل آمینہ دے لال جدوں گئے سانو مل ہر قسم دی حمد و ثنا تعریف تمجید تحلیل اللہ وحدہ لا شریک واسطے بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر حج اور عمرے دی فضیلت دے متعلق تسی کتاب و سنت دے وچوں چند معروضات اور گزارشات سماعت فرما چکے ہو اج دا مضمون جو کہ میں پچھلے جمعے اندر تانوں یہ دسیا سی کہ عمرے دے احکام و مسائل اور اس دے طریقے دے متعلق کتاب و سنت وچوں بیان کراں گا لیکن چند دن قبل ہندوستان اندر ایک ملعون عورت نے پیغمبر ذی شان آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اقدس اندر نازیبہ کلمات اور آپ دی ناموس آپ دی عزت آپ دے احترام و وقار دے متعلق جو اس ملعونہ عورت نے بکواس کی تھی او دے جواب اندر پورے پاکستان اندر بلکہ پورے عالم اسلام اندر اج دے اس جمعۃ المبارک دے خطبے اندر آپ علیہ الصلاۃ والسلام دی حرمت آپ دی عظمت آپ دی عزت سیرت شان اور احترام دے متعلق آپ دے نذرانہ عقیدت پیش کیتا جائے گا تو ایسے سلسلے اندر میں بھی انشاءاللہ آپ علیہ السلام دی مقدس اور مطہر بارگاہ دے اندر آپ دی شان اقدس دے متعلق چند محبت برے جملے چند موتی کتاب و سنت وچوں
آپ دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کرانگا۔ دعا ہے اللہ مقبول و منظور فرمائے، اور اللہ ساڈا اج دا اے مل بیٹھنا آپ دی شان اور آپ دی سیرت دے متعلق اج دے بیانوں قبول فرما کے منو توانوں آپ دی شفاعت دا حقدار بنائے۔ حضرات، اللہ سبحانہ و تعالی ساری کائنات دا رب ہے، اور میرے مصطفیٰ علیہ الصلاۃ والسلام ساری کائنات دے نبی نے۔ آپ صرف مسلمانہ دے نبی نہیں، بلکہ آپ علیہ الصلاۃ والسلام وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا۔ اللہ نے آپ نو ساری کائنات دا نبی بنایا ہے۔ آپ دی نبوت و رسالت ساری کائنات دی ہر چیز پر محیط ہے۔ آپ دی ختم نبوت آفاقی اور عالمگیر ہے۔ آپ علیہ الصلاۃ والسلام رحمت للمؤمنین یا مسلمین نہیں، بلکہ رحمت للعالمین نے۔ آپ علیہ الصلاۃ والسلام دے بارے بکواس کرنے والے، آپ دی شان اقدس اندر گستاخیاں کرنے والے نے اصل اندر میرے مصطفیٰ نو سمجھیا ہی نہیں، انہوں نے میری سرکار نو پڑھیا ہی نہیں، آپ نو جانیا ہی نہیں، آپ نو سمجھیا ہی نہیں۔ اسی آپ دے روحانی فرزند ہاں، آپ علیہ السلام دے غلام ہاں۔ اسی پوری دنیا کائنات نو چیلنج کرنے ہاں، اور چاہے کسے مذہب نہ تعلق رکھنے والا ہے، چاہے جس مرضی قوم دا باشندہ ہے، صرف ایک دفعہ میرے مصطفیٰ علیہ السلام دی سیرت نو پڑھے، آپ علیہ الصلاۃ والسلام دی زندگی نو، آپ دے شب و روز نو دیکھے، اور آپ دی سیرت دا مطالعہ کرن تو بعد اگر میرے پیغمبر دی تعریف اندر زمین و آسمان دے کلابے نہ ملائے، اسی اپنی گردن اتار دے گے۔ دنیا دے اندر دنیا دی عظیم شخصیات دا جدو موازنہ کیتا گیا، لکھن والے نے اونا دے بارے لکھیا، ایک کتاب تحریر کیتی گئی، او دے اندر دنیا دی 100 عظیم شخصیات نو قلم بند کیتا گیا، تو اس کتاب لکھن والے غیر مسلم نے بھی اس کتاب دے اندر سب تو عظیم اور سب تو افضل انسان اگر کسے نو لکھے ہے تے میرے مصطفیٰ نو لکھے ہے۔ گستاخیاں کرنے والے نے میرے مصطفیٰ نو پڑھے ہے تے آپ دے غلام بن گئے، جنہاں نے آپ نو دیکھیا آپ دے دیوانے بن گئے۔ آپ دی تعلیمات، آپ دے اخلاق و اقدار، میرے مصطفیٰ دے رویے، آپ دی سیرت اتنی اعلیٰ ہے کہ اپنے تے اپنے بیگانے بھی تعریف کرن تے مجبور نے۔ حضرات، آؤ اج اسی دنیا کفر نو
غیر مسلمانوں دعوت دینے کہ آؤ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی نو پڑھو، آپ دی زندگی دا مطالعہ کرو، آپ دے حالات و واقعات نو پڑھو، میرے مصطفیٰ دے بچپن نو دیکھو، میرے پیغمبر علیہ السلام دے لڑکپن نو دیکھو، آمنہ دے لال علیہ السلام دی جوانی دا مطالعہ کرو، میرے پیغمبر علیہ السلام دی ازدواجی زندگی نو دیکھو، آپ علیہ الصلوۃ والسلام دی نکاح تو پہلی والی زندگی دا مطالعہ کرو، اور میرے پیغمبر علیہ السلام نو بے حیثیت والد دیکھو، آپ نو بے حیثیت شوہر دیکھو، میرے مصطفیٰ نو بے حیثیت اولاد دیکھو، آپ علیہ الصلوۃ والسلام نو بے حیثیت حکمران دیکھو، بے حیثیت سپاہ سالار دیکھو، بے حیثیت منصف قاضی تے جج دیکھو، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو بے حیثیت سردار دیکھو، رب کعبہ دی قسم ہے، اور جس حال اندر بھی میرے مصطفیٰ نو پاؤ گے کائنات اندر سب تو عظیم پاؤ گے تے میرے مصطفیٰ نو پاؤ گے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات، پیغمبر علیہ السلام دنیا تے آئے اخلاقی اقدار نو اخلاقیات نو سنوارن واسطے آئے، لوگاں دے اخلاق مزین کرن واسطے آئے، معاشرے نو بہترین بنان واسطے آئے، لوگاں دے رویے، لوگاں دے عقیدے، لوگاں دے معاملات، کائنات والیاں نو محبت اور پیار دا درس دین واسطے آئے۔ آؤ دیکھو میرے پیغمبر علیہ السلام کتنے اعلیٰ اخلاق والے، میرے پیغمبر کتنے اعلیٰ ظرف والے، میرے پیغمبر کتنے حوصلے والے، کتنی برداشت والے، میرے پیغمبر علیہ السلام کتنے وسیع القلب نے، حضور علیہ الصلوۃ والسلام دے اخلاق کیسے نے، میرے پیغمبر علیہ السلام دے کردار کیسے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے، انما بعثت لأتمم مکارم الاخلاق، لوگو اللہ نے منو دنیا تے مبعوث فرمایا تاکہ میں اخلاق دیاں ساریاں قدراں نو پوریاں کر دیواں۔ اخلاق کنو آکھیا جاندا ہے؟ اپنی زبان تو اچھے بولنے نو اخلاق آکھیا جاندا ہے، کسے نو مسکرا کے ملنا اخلاق آکھیا جاندا ہے، کسے نال محبت والا برتاؤ کرنا انو اخلاق آکھیا جاندا ہے، اوکھے ویلے کسے دے کام آونا انو اخلاق آکھیا جاندا ہے، بندیاں دے رہن سہن نو، بندیاں دے لین دین نو، بندیاں دے معاملات نو، بندیاں دے برتاؤ نو اخلاق آکھیا جاندا ہے، بندے دیاں عادتاں نو اخلاق آکھیا جاندا ہے۔ اور میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا، اللہ نے منو دنیا تے بھیجیا ہی اس واسطے وے کہ میں دنیا والیاں نو اعلیٰ اخلاق سکھا دیواں، میں انہاں دے اخلاق بلند کر دیواں، میں انہاں دے کردار بلند کر دیواں۔ ذرا گل سنیا جے، آپ ویکھو نا، رب نے انسان نو اشرف المخلوقات بنایا ہے، انسان فرشتیاں نالوں اعلی ہے، ساری کائنات نالوں رب نے انسان نو افضل بنایا ہے، لیکن انسان نے ایسے عمل کیتے نے، ایسے عملاں اندر مبتلا ہویا کہ اللہ نے آسمان دیاں بلندیاں تو زمین دیاں پستیاں تے پٹخ دیتا ہے۔ انسان دے اخلاق اتنے بگڑ چکے نے، انسان اتنا اخلاقی گراوٹ اندر گر گیا کہ انسان نو رب نے اسفل العاسفین اندر گرا دیتا ہے، جانوراں نالوں بدتر ہو گیا۔ میرے پیغمبر علیہ السلام نے، رب نے میرے پیغمبر علیہ السلام نو بھیجیا، آقا دنیا تے لوگاں دے اخلاق سوارن آئے نے، آقا لوگاں دے اخلاق ٹھیک کرن واسطے آئے نے، اور میرے پیغمبر علیہ السلام دا اخلاق اتنا اللہ ہے، اپنے تے
گواہیاں دیندے نے اپنے تے تعریفاں کردے نے مزہ تے تاں نہ بیگانے بھی تعریفاں کرن گل تے تاں بن دیئے دشمن بھی تعریفاں کرن گل تے تاں منی جاندی ہے دشمن بھی تعریفاں کرن میرے پیغمبر علیہ السلام کتنے اعلیٰ اخلاق والے نے اللہ دے نبی علیہ السلام نے جدوں دنیا دے حکمراناں نو خط لکھے آپ نے دنیا دے جتنے بادشاہ نے انہاں ساریاں نو اسلام دی دعوت پیش کیتی ہے اللہ دے رسول علیہ السلام نے خط لکھے نے میرے پیغمبر علیہ السلام نے ایک خط جیڑا روم دا بادشاہ ہرقل نو لکھے ہے اللہ دے رسول علیہ السلام نے جدوں خط لکھوایا ہے تے آقا فرماندے نے لکھو من محمد الہ رکلا عظیم الروم روم دا بادشاہ ہرقل اے دی طرح میرے پیغمبر علیہ السلام نے اسلام دی دعوت دی غرض واسطے خط لکھے ہے تے آقا نے خط دے اتے کی لکھوایا اے خط محمد صلی اللہ علیہ وسلم دی طرفوں روم دا عظیم بادشاہ ہرقل جڑا ہے او دی طرف ہے روم دا بادشاہ ہرقل اللہ دے نبی علیہ السلام دے اخلاق کتنے اعلیٰ نے نبی پاک نے ایک کافر بادشاہ رومی بادشاہ نبی پاک نے انہوں خط لکھے ہے تے خط دے اندر میرے نبی دا اخلاق کتنا اللہ مومن تے ہوندا ہے نا کہ بندہ اپنے دشمناں دی عزت نہیں کردا اپنے دشمناں نو احترام نہیں دیندا اپنے دشمناں دے منصب تے وقار دا خیال نہیں کردا دشمن پاویں طاقتواری ہوئے دشمن پاویں زیادہ مال والا ہوئے لیکن کمزور دشمن بھی اپنے مال والے دشمن دی حیا نہیں کردا او دا احترام نہیں کردا لیکن میرے پیغمبر علیہ السلام نے ہرقل نو عظیم آکھے ہے کیوں عظیم آکھے ہے اے دا دنیا تے وقار ہے اے دا دنیا تے ایک مقام ہے اے دا دنیا تے ایک سٹیٹس ہے اے روم دا بادشاہ تے اللہ دے نبی علیہ السلام نے بھی اے دے دنیاوی منصب دا خیال رکھے ہے اے دے دنیاوی وقار دا خیال رکھے ہے نبی پاک نے جدوں خط لکھے ہے تے فرمایا عظیم روم دے عظیم بادشاہ دی طرف محمد صلی اللہ علیہ وسلم اونا دا خط اونا نو پہنچا دے ہو دنیا والے ہو آج میرے پیغمبر علیہ السلام دا اخلاق نبی اپنے دشمنوں نو بھی عزت نال نواز دے میں میرے نبی نے اپنے دشمنوں نو بھی عزتاں دیتیاں نے اللہ اکبر کبیرہ حضرات میرے پیغمبر علیہ السلام دا اخلاق کتنا اللہ بھارتیہ جنتا پارٹی انڈیا دی بی جے پی جیڑی مودی دی تنظیم ہے نا اس تنظیم دی ایک رکن وزیر انہیں پیغمبر علیہ السلام دی توہین کی تھی اور جدوں یہ تنظیم حکومت اندر آئی تے انہوں نے پتہ کی آکھے اسی بت پرستاں بتاں نو پوجن والے ہاں ساڈے آباؤ اجداد بھی بت پرست ابو جہل بتاں دا پجاری سی قریش مکہ اے بتاں نو پوجن والے سن اسی اونا دی نسل چواں او ساڈے آباؤ اجداد نے اور مکے دے مشرکین بت پرستاں نے بھی میرے پیغمبر دی توہین کی تھی واقعی تساں اس بات دا ثبوت پیش کیتا ہے تسی ابو جہل دی نسل وچوں کہ تساں میرے پیغمبر علیہ السلام دی توہین کی تھی لیکن یاد رکھو اگر تسی اس بات تے فخر کر دے ہو کہ اسی بت پرست ابو جہل دی نسل وچوں ہاں تے اسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے منن والے العلماء وارثۃ الانبیاء اسی علماء انبیاء دے وارثاں اگر تسی نبیاں دی توہین کرو گے اسی علماء نبیاں دی عظمت بیان کران گے اسی نبیاں دے وارث
اسی اپنے پیغمبر علیہ السلام دے روحانی فرزند تساں سلمان رشدی نو اس بات تے ابھاریا انہیں میرے پیغمبر علیہ السلام نو گالیاں دیتیاں، تساں انہوں پروٹوکول دیتا، تساں اپنے ملک اندر انہوں تحفظ فراہم کیتا۔ تسلیمہ نسرین ایک بنگلہ دیشی عورت نے میرے پیغمبر علیہ السلام دی توہین اندر کتاب لکھی، انہیں میرے مصطفیٰ میرے سرکار فدا ہو ابی و امی آپ علیہ السلام دے متعلق اس کتاب اندر گالیاں لکھیاں۔ اے ہندوستان دے ہندوؤ، تساں اس عورت نو اپنے ملک اندر پناہ دیتی، پروٹوکول دیتا، بعد اندر برطانیہ والے نے اپنے کول بلایا۔ یاد رکھو اگر تسی میرے پیغمبر دی ذات کیچڑو چھالو گے، چاند دی طرف منہ کر کے تھوکن دی کوشش کرو گے، اے تواڈا گلیز تھوک تواڈے چہرے تے گرے گا، میرے پیغمبر دی عظمت فرق نہیں آئے گا۔ اور سنو میرے پیغمبر کتنے اعلیٰ اخلاق والے، ظالمو تساں میرے پیغمبر نو سمجھے ہی نہیں، میرے پیغمبر علیہ السلام نو جانے ہی نہیں، تسی گالیاں کر دے ہو، کتابہ لکھ دے ہو۔ آؤ ذرا میرے مصطفیٰ علیہ السلام کو پوچھو، آقا ایک بندہ تانوں گالیاں کر دے، اہل اسلام دی توہین کر دے، تکذیب کر دے، گالیاں نکال دے، ساڈا مسلمانہ دا کی کردار ہونا چاہیے؟ فرمایا وَلَا تَسُبُّ الَّذِينَ يَدْعُونَ مِن دُونِ اللَّهِ فَيَسُبُّ اللَّهَ عَدْوًا بِغَيْرِ عِلْمٍ۔ ایک تہاڈا کردار ہے اور ایک ساڈا کردار ہے، فرق تسی ویکھ لو، انصاف دا ترازو قائم کر لو، اور دیکھو معاشرے اندر امن اور استحکام دا علم بردار کون ہے، اور دنیا دے اندر دہشت گردی اور فتنے فساد دا موجد کون ہے؟ تسی گالیاں کر دے ہو، تسی تبرہ بازی کر دے ہو، اور میرا دین منو کی سکھلاندا ہے؟ اللہ ذوالجلال نے سورہ الانعام اندر فرمایا ہے وَلَا تَسُبُّ الَّذِينَ يَدْعُونَ مِن دُونِ اللَّهِ۔ تساں کسے غیر مسلم نو گالیاں نہیں کڈنیاں، نہ اونا نو گالیاں کڈنیاں نے، نہ اونا دے پیشوا تے مقتدار رہنما نو گالیاں کڈنیاں نے، نہ اونا دے بتاں نو گالیاں کڈنیاں نے، نہ اونا دے بھگوانا نو گالیاں کڈنیاں نے، نہ اونا دے ہنومان نو گالیاں کڈنیاں نے، نہ اونا دے رام تے کرشنا تے شیو جی نو گالیاں کڈنیاں نے۔ اوے دنیا دے علم دے ٹھیکے دارو، اوے دنیا دے انصاف دیاں گلاں کرن والے ہو، آ دیکھو انصاف کرن والا مذہب کیڑا ہے، انصاف کرن والا دین کیڑا ہے؟ ایک دین تیرا ہے، تو آنا گالیاں کڈنیاں جائز نے، ایک دین میرا ہے جڑا منو گالیاں کڈن تو روک دے۔ حضرات میرے پیغمبر علیہ السلام نے اخلاق دیتا ہے، میرے پیغمبر علیہ السلام نے اخلاق دیتا ہے، اور دیکھو میرے پیغمبر اخلاق دے کتنے اعلیٰ رتبے تے فائز نے۔ حضرات کدی کسی نے دشمن دی تعریف نہیں کی تھی، بولو کدی کسی نے دشمن دی تعریف نہیں کی تھی۔ ایتھے سیاستدان آپس اندر ایک دوسرے نو گالیاں کر دینے، ایک دوسرے دی عزت اچھال دینے، اور ہنیر مچے ہے۔ موجودہ دور اندر لا الہ الا اللہ دے نام تے بننے والا ملک پاکستان، اس ملک دے اندر اخلاقی قدراں نو ختم کر دیتا گیا، اخلاقیات دا جنازہ نکال دیتا گیا۔ نون لیگ والے، پی پی والے، تحریک انصاف والے، اے سیاسی بنیاد تے ایک دوسرے دی
عزت نو اچھالن والے ہو، ایک دوسرے دے اخلاقیات دا جنازہ نکالن والو، دیکھو تواڈا رہبر، تواڈا پیشوا، تواڈا نبی کتنا اعلیٰ اخلاق والا، اور کیسا اخلاق نبی نے اپنے امتیاں نو دیتا ہے۔ یاد رکھو ایسا اخلاق اپناؤ جو میرے مصطفیٰ نے اپنایا۔ کدی دشمن دی تعریف نہیں کردا، دشمن نو اپریشیٹ نہیں کردا، جبکہ میرے مصطفیٰ دا ظرف دیکھو۔ اور دنیا کفر دے علم بردارو، میرے پیغمبر دا حوصلہ دیکھو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بنی اسرائیل اندر ایک یہودن عورت، ایک بدکار عورت، یہودیہ عورت نے ایک کتے نو پانی پلایا ہے۔ اللہ نے او دی نرم دلی دی وجہ تو، او دے نیک کام دی وجہ تو نو اپنی جنتاں دا وارث بنا دیتا ہے۔ ایمان نہ دسو، ایک باپ اپنے دشمن دی تعریف اپنے بیٹے آگے کرے گا؟ گل دی سمجھ آ رہی کہ کوئی نہ؟ اخلاقیات سمجھا رہے ہیں میرے مصطفیٰ دے اخلاق۔ باپ کدی اپنے دشمن دی تعریف اپنے بیٹیاں دے سامنے نہیں کرے گا، اپنی قوم برادری دے سامنے کدی تعریف نہیں کرے گا۔ لیکن میں قربان جاواں اور میں صدقے جاواں اپنے مصطفیٰ تو، یہودی میرے مصطفیٰ دا دشمن ہے، میرے مصطفیٰ دا گستاخ ہے، میرے نبی نو کدی کھانے اندر زہر دے کے کھلا رہے ہیں، کدی نبی نو قتل کرن دے پروگرام بنا رہے ہیں، میرے نبی نال حسد کر کے کدی میرے مصطفیٰ تے جادو پیا کردا ہے۔ لیکن سونے ہو اینے ستم، اینے ظلم، اینیاں تکلیفاں، لیکن تہاڈا رویہ کیسا ہے؟ آقا تسی اسے قوم دی تعریف کر دے ہو پہ، اسے قوم دی ایک بدکار عورت دی تعریف کر رہے ہو۔ ایمان نہ دسو اخلاق ہے کہ نہیں؟ فرمایا یہودن بدکار عورت نے ایک نیک عمل کیتا ہے، او دے مذہب نو میرے نبی نے نہیں دیکھیا، اور بدکاری کرنے والے دے فعل نو نبی نے نہیں دیکھیا، اور نبی نے ویکھیا تے او دے نیک عمل نو ویکھیا، اور اس عمل نو اپنی امت دے سامنے رکھیا، اپنی امت نو دسیا، اپنی امت کے بیان کیتا ہے۔ سبحان اللہ، رب دا قرآن کی کہہ رہا ہے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو کونوا قوامین للہ شہداء بالقسط ولا یجرمنکم شنآن قوم اللہ تعدلوا اعدلوا هو اقرب للتقوی۔ فرمایا اے ایمان والو انصاف والی گل کریا کرو، انصاف دی گل تے کھڑے ہو جایا کرو، اپنے رب دی ذات واسطے انصاف کریا کرو، بھاویں تہاڈا دشمنی کیوں نہ ہوئے۔ وَلَا يَجْرِمَنَّكُمْ شَنَآنُ قَوْمٍ اللہ تعدلوا۔ اور دنیا والے ہو سنو میرے پیغمبر دے اخلاق۔ فرمایا اے میری امت والے ہو، اے میرے روحانی بیٹو، کدی دشمنی دی بنیاد تے انصاف دا دامن نہ چھوڑے آجے، اے نہ آکھے آجے فلانا میرا دشمن ہے، ایتھے میں ڈنڈی ماراں گا، اے دے خلاف گواہی دیواں گا۔ فرمایا بھاویں دشمنی کیوں نہ ہوئے، اور جدوں بھی گل کرنی ہے تے انصاف والی کرنی ہے۔ حضرات تعلیمات میرے پیغمبر علیہ السلام دیا، اور کون میرے پیغمبر علیہ السلام نے؟ اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے پیغمبر علیہ السلام سارے جہان واسطے رحمت نے،
آقا ایمان والیاں واسطے رحمت نے، میرے نبی غیر مسلماں واسطے رحمت نے، میرے نبی جانوراں واسطے رحمت نے، میرے نبی چرندیاں پرندیاں واسطے رحمت نے، اور میرے نبی انسان تے انسان نے، میرے نبی تے درندیاں واسطے رحمت نے۔ تسی آکھو گے درندیاں واسطے کیویں؟ تساں سنیا ہونا ہے وائلڈ لائف دے نام تے نا ایک ادارہ ہے گوریاں دا، وہ آندے نے جنگلی حیات نو بچاؤ، جنگلی حیات نو بچاؤ۔ چیتے، شیر، گدڑ، لومڑ، اے درندے جڑے نے ناپید ہو رہے نے آہستہ آہستہ خوراک دی کمی دی وجہ تو، یا جنگلات اندر آگ لگنے دی وجہ تو، یا ماحول دی تبدیلی دی وجہ تو جنگلی حیات ختم ہو رہی ہے۔ اور یورپ دیاں تنظیماں این جی اوز نے وائلڈ لائف دے نام تے ادارے بنائے نے کہ سمندر دی زندگی نو محفوظ کرو، جنگلات دی زندگی نو محفوظ کرو۔ اوے آؤ سنو میرے پیغمبر علیہ السلام دے کولوں، آقا نے جتے انسانی زندگی نو محفوظ کیتا ہے، اسی طرح میرے نبی نے ہر جان نو محفوظ کیتا ہے۔ یہ دی مثال جدو نبی علیہ السلام دا دور سی تے بادشاہ جڑے نے اپنے آپ نو شہنشاہ کہلوایا کر دے، اپنے آپ نو بادشاہ کہلوایا کر دے۔ جڑا نام سی نا فرعون، اے فرعون ایک بندے دا نام نہیں سی، ایک لقب سی، ایک رعب والا، جیڑا بھی اس وقت بادشاہ ہوندا سی نا انہوں فرعون آکھیا جاندا سی۔ نمرود یہ بھی ایک لقب سی بادشاہ دا۔ اسی طرح شہنشاہ، ایتھے لوکی شہنشاہ نو بڑا پسند کرتے ہیں، نبی پاک نے اس نام تو نفرت دا اظہار کیتا ہے۔ آپ دے کول ایک فرشتہ آیا، صحیح بخاری دی حدیث ہے، عاجزی، انکساری، اخلاق میرے پیغمبر علیہ السلام دے، اللہ دے رسول علیہ السلام تشریف فرمانے، حضرت جبریل بھی آپ دے کول بیٹھے نے، آسمان تو ایک فرشتہ زمین تے اتردا ہے تے جناب جبریل فرماندے نے اللہ دے رسول علیہ السلام جی اے جڑا فرشتہ زمین تے آیا ہے آج تو پہلا زمین تے نہیں اتریا، تواڈے واسطے اتریا ہے تے اس تو بعد بھی زمین تے نہیں آئے گا، تے تواڈے لئی نا ایک پیغام لے کے آیا ہے۔ تے نبی علیہ السلام نو فرشتہ آ کے آندا ہے اللہ نے توانو اختیار دیتا ہے، تساں اپنے آپ نو بادشاہ کہلوانا ہے یا رب دا بندہ کہلوانا ہے؟ اپنے آپ نو بادشاہ، شہنشاہ اے کہلوانا پسند کر دے ہو یا اپنے آپ نو اللہ دا بندہ کہلوانا پسند کر دے ہو؟ تو نبی علیہ السلام نے فرمایا میں اللہ دا بندہ کہلوانا پسند کرنا۔ حضرت جبریل نے بھی کولو آکھیا سونیو تسی اللہ دا بندہ کہلوانا پسند کرو۔ نبی پاک نے عاجزی انکساری دا اظہار کیتا، ایسے واسطے اسی جدو کلمہ پڑھنے ہیں تو کی پڑھنے ہیں اشہدو ان محمدن، اگر نبی پاک اپنے آپ بادشاہ شہنشاہ کہلواندے پھر ایتھے وہ لقب ہونا سی۔ تو آپ دی انکساری اور آپ دی عاجزی کہ جنوں رب نے ساری کائنات دا امام بنایا ہے، اور ساری کائنات دے خزانے جس نبی دے قدماں اندر نے، اللہ نے جنہاں نو ساری کائنات نالوں افضل بنایا ہے، اس نبی دا اخلاق تے سیرت کی ہے، اس نبی دی عاجزی کی ہے، وہ اپنے آپ نو اللہ دا بندہ کہلوانا پسند کر دینے تے ماحول کی ہے، وہ تو روم دا بادشاہ اپنے آپ نو کیسر آندا ہے۔ نبی پاک دے دور اندر دو سپر طاقتاں، ایک رومی تے ایک ایران والے فارسی، تے انہاں نے نا اپنے واسطے لقب رکھے سن۔ روم دے بادشاہ نو آکھیا جاندا سی کیسر، کی آکھیا جاندا سی؟ تے فارس دے بادشاہ نو کی آکھیا جاندا سی؟ کسرا۔ کیسر اور کسرا
اور عرب دے اندر ریاستہ موجود سن. عرب دے اندر کسے نو بادشاہ، کسے نو شہنشاہ، کسے نو شاہ کہا جاندا، کسے نو کوئی لقب ملے ہے، لیکن میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے یہ سارے الفاظ، سارے القاب، یہ فخر و غرور والے، تکبر والے سارے لقبانوں میرے پیغمبر نے ختم کیتا. آقا فرماندے نے انا عبداللہ فقولو عبداللہ. اے لوگو میں اللہ دا بندہ، منو اللہ دا بندہ آکھیا جے. گل آئی جنگلی حیات دی، میرا نبی درندیاں واسطے رحمت. عرب دے اندر چھوٹے چھوٹے قبیلے، چھوٹیاں چھوٹیاں ریاستاں، اور خصوصاً کیسر تے کسرا، انہاں نے اپنے دربار دے اندر، ادھر توجہ میرے وال کرو، انہاں نے اپنے دربار دے اندر اپنے بڑے بڑے تخت بنوائے، سونے اور چاندی، ہیرے تے جواہرات جڑے نے، اپنے روب واسطے، اپنے دبدبے واسطے، لوگاں اتے اپنی شان جمان واسطے انہاں نے بڑے بڑے عالی شان تخت بنوائے نے. روم دا کیسر انہاں تختاں تے تشریف فرما ہوندا ہے. کسرا دا جیڑا تخت ہے اے جناب سونے چاندی دے نال جڑے ہے، ہیریاں دے نال مزین ہے، اور بادشاہ دے دربار دے اندر دیواراں دے نال چیتیاں دیاں کھلا، شیراں دیاں کھلا، لومڑیاں دیاں کھلا، انہاں جانوراں دیاں کھلا لٹکائیاں نے. وجہ کی ہے؟ لوگاں تے ساڈا روپ پئے گا، لوگاں تے ساڈا دبدبا ہوئے گا. اور اپنے درباراں دے اندر شیر تے چیتے پالے نے. جیڑا بندہ انہاں نو رب نہیں مندا، انہاں دی بات نہیں مندا، اونوں زندے نو شیر اگے سوڑ دیندے، چیتیاں درندیاں دے اگے ڈال دیندے، زندہ انسان تے ظلم کر دے. حضرات میرے پیغمبر نے اے سارے کلچر نو ختم کر کے رکھ دیتا ہے. نبی نے سارے کلچر نو ختم کیتا ہے. نہ شہنشاہ کہلوانا پسند فرمایا، نہ بادشاہ. ایتھے چھوٹیاں چھوٹیاں سرکاراں نو کی آندے نے، اے سرکار شہنشاہ فلاں سید شہنشاہ، سید بادشاہ. ایک نکلے ہے نا ادھر دا او شوف سرکار، او جڑا پھوک مار کے نا ڈرامے کردا ہے، پھوکا مار کے لوکاں نو شفا دیندا ہے، او دا نام کی رکھیا نے؟ سید بادشاہ. کیوں جی؟ وہ نہ ہو رہے، وہ جو بھی مشہور ہونا بادشاہ ہی کیتا ہے. اے نکیاں نکیاں جھوٹیاں سرکاراں، اے جی شہنشاہ، شہنشاہ نقوی حسین، سید شہنشاہ نقوی. کئی تے ساڈے مولوی بھی نا ممبر تے بیان کردے نے تے جناب حسن تے حسین رضی اللہ عنہم انہاں نو آندے نے شہزادے. اصل چ نا یہ جڑا کلچر ہے نا شہزادے، بادشاہ، شہنشاہ، اے رومی تے فارسیاں دا کلچر سی. میرے نبی نے کلچر نہیں دیتا. آقا نے فرمایا میرے دوویں بیٹے سردار نے. کی نے؟ تو اینی فضیلت تھوڑی ہے. اسی الفاظ بھی وہ استعمال کریں گے جڑے مصطفیٰ نے اپنی زبان مبارک چو ادا کیتے نے. میرے نبی نے اے القاب لقب ناپسند کیتے نے. آقا فرماندے نے اللہ دے ہاں سب تو ذلیل بندہ، سب تو کم تر بندہ ہوئے جڑا اپنے آپنو شہنشاہ کہلواندا ہے. میرے پیغمبر علیہ السلام نے جتھے نا نامہ دا کلچر ختم کیتا ہے، اوتھے نبی پاک نے آپ مدینے آئے، مدینے دے سردار بنے. اچھا ایتھے بھی گل سمجھو، عموماً ہوندا انجے قوم دا سربراہ او بندا ہے جڑا قوم دے وچوں ہوئے. کیوں جی؟ تواڈے پاکستان دا بھی قانون ہے وے کہ پاکستان دا وزیر اعظم، صدر، وزیر اوہی بنے گا، الیکشن اوہی لڑے گا جڑا پاکستانی ہوئے. امریکہ اندر بھی یہ قانون ہے، امریکہ دا صدر وزیر اعظم امریکی نسل والا بنے گا. جاپان جیسا ترقی یافتہ ملک، اوتھے بھی قانون ہے جاپانی ہوئے گا تے حکومت اندر آئے گا. پوری دنیا تے قانون ہے. اور
کدی کسے نے کسے دوسرے باشندے نو دوسرے ملک دے رہائشی نو اپنا سربراہ نہیں بنایا۔ دنیا دے اندر تاریخ اندر ایسی مثال نہیں ملتی کہ کسے قوم نے اپنا بادشاہ اپنا سردار اپنی قوم نو چھڑ کے کسے دوسری قوم دے فرد نو بنایا ہوئے۔ دوسری قوم دا فرد ادو ہی انہاں دا حکمران بنے گا جدوں انہاں تے حملہ کرے گا، انہاں نو مغلوب کرے گا، انہاں دے نوجواناں دا قتل کرے گا، انہاں دیاں عورتاں نو لونڈیاں بنائے گا، اوتھے اپنا تسلط قائم کرے گا، حملہ کر کے طاقت دے ذریعے خون خرابہ خون بہا کے انہاں اوپر حکمرانی کرے گا، وگرنہ تاریخ اندر مثال نہیں ملتی۔ اوپر والا کہہ رہا تاریخ اندر مثال نہیں ملتی کہ کسے دوسرے قوم دا فرد کسے دوسری قوم تے آ کے حکمرانی کرے۔ اے مسلمانوں، اگر تاریخ اندر کوئی شخصیت توانوں نظر آئے گی جنہیں بغیر تیر چلائے اور بغیر تلوار چلائے کسے دوسری قوم تے حکمرانی کی دیئے تے صرف میرا محمد نظر آئے گا صلی اللہ علیہ وسلم۔ آقا مکے چو نکلے مدینے آئے، مدینے والے میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا، عبداللہ بن ابی نو اپنا سردار منتخب کرن لگے۔ جدن میرے مصطفیٰ مدینے اندر داخل ہوئے او دن مدینے اندر عبداللہ بن ابی نو سردار بنایا جانا سی، اے دے سر تے تاج پہنایا جانا سی، اے نو تخت تے بٹھایا جانا سی۔ عرب دے اندر قبیلے نے قبیلیاں برادریاں دا سسٹم ہے، ہر قبیلے دا سردار قبیلے وچوں ہوندا ہے، ہر قبیلے دا سردار۔ مینوں لگدا تانوں گل دی سمجھ نہیں آندی پئی، تسی نا بڑے مٹھے پئے ہو، ایڈیاں کمال دیاں گلاں نبی پاک دے بارے تے تسی نا پریشان بیٹھے ہو۔ ذرا گل نو سمجھو، لطف تے مزہ چھڈو، گل سمجھو۔ عرب دے اندر برادری ازم، عرب دے اندر قوم پرستی، اپنی قوم تو علاوہ کسے دوسرے دی قوم نو اپنے تو اچھا کوئی نہیں سی ماندا۔ کیوں جی؟ حجر اسود تو لڑائی کیوں ہوندی سی؟ بیت اللہ تو ابرا کیوں ٹھان آیا سی؟ وہ آندا سی اس گھر دی وجہ تو قریش نو عزت ملی ہے، اے کیوں عزت والا ہوئے؟ عزت والا میں ہاں، ٹھان واسطے آیا۔ عصبیت اور قوم پرستی اور برادریزم نبی پاک دے دور اندر اتنا زیادہ کہ کوئی قبیلہ کسے دوسرے قبیلے نو اپنے ورگا سمجھتے ہی نہیں۔ اور ایسے حالات اندر کہ جدوں قوم پرستی عروج تے، قبائل پرستی، برادری ازم اور دشمنیاں نفرتاں ایک دوسرے نال مرن مارن قوم دی بنیاد تے، ایسے حالات دے اندر ایک ایسی قوم کہ جو جنہ دا طرز معاشرت، جنہ دا رہن سہن اور میرے مصطفیٰ دا رہن سہن اور انہوں نے میرے مصطفیٰ نو اپنا سردار منیا۔ تے کیوں منیا؟ اس واسطے منیا کہ میرے نبی کائنات دے سب تو عظیم اخلاق والے، عظیم سیرت والے نے، بغیر تلوار چلائے، بغیر کسی دی گردن اڑائے، بغیر حملہ کیتیا میرے پیغمبر علیہ السلام مدینے دے سردار بنے اپنے کردار دی وجہ تو، اپنے اخلاق دی وجہ تو۔ دکھاؤ تاریخ اندر کوئی ایسی مثال لے آؤ۔ ہندوؤ، تسی ہندو کروڑا سالہ تو تہاڈا مذہب چلدا آ رہا ہے، دکھاؤ اپنے مذہب اندر کوئی مثال۔ آج دنیا جدید، بڑے جدید دور اندر داخل، اور دنیا سمجھتی ہے اسی بڑے لبرل تے ماڈرن لوگ ہاں، لیکن اس دے باوجود قوم پرستی، عصبیت، نسل پرستی، لسانیت، قومیت، برادریزم کوٹ کوٹ کے اس دور دے انسان اندر پڑے ہے۔ امریکی اپنا صدر امریکی نو بنان گے،
जापानी अपना सदर अमरीकी नूं नहीं बनाणगे, ये कौम परस्ती नहीं ते होर की है। ते मैं सदके ना जावां अपने नबी तो, मैं अपने नबी की तारीफ क्यों ना करा कि जिस नबी ने किरदार पलटे, जहन पलटे, मदीने यसरब दे रहन वाले सरदारा ने अपनियां मसनदा कुर्बान कीतियां, अपनियां पग्गां उतार दितियां, अपने ताज उतार दिते, अपनी कबाइल परस्ती, अपनी जनाब असबियत, अपनी जिद और गुस्से, अपनी कौम परस्ती, लिसानियत परस्ती नूं छोड़ के मेरे मुहम्मद नूं अपना सरदार बनाया है। ये पिछे एक बहुत बड़ी तहरीक है। एवें ही नहीं सन अल्लाह के नबी मदीने के सरदार बने। और जिस कौम अंदर अपनी बरादरी तो बाहर रिश्ता करना लोग चंगा नहीं समझते, उत्थे एवें ही कोई अपना सरदार बना लेंदा। इत्थे बड़ियां बड़ियां दाड़ियां वाले बड़े बड़े मुसलमान जेड़े आंदे ने असीं ला इलाहा इल्लल्लाह ते कायम आ, आखो अपनी धी दा रिश्ता किसी गैर बरादरी वाल कर। इन्नी नस्ल परस्ती, इन्नी कौम परस्ती, इन्ना बरादरीइज़म, सोबाइयत, कौमीयत, लिसानियत मुसलमानों नूं तकसीम करके रख दिता है। कोई अपना रिश्ता बरादरी तो बाहर करन ते तैयार नहीं। और मेरे पैगंबर दी सीरत कितनी आला है। मेरे पैगंबर ने मदीने दे लोगां दे दिलां नूं किवें बदलिया कि उन्होंने अपनियां जाना, अपने माल, अपने इलाके, अपनी औलाद, अपनी मसरत नबी तो कुर्बान कर दी थी। ये मेरे नबी दा अखलाक नहीं तो होर की है। क्यों जी? दुनिया एक कायनात अंदर है कोई ऐसा लीडर? आज छोटा जा मुल्क पाकिस्तान है, तो पाकिस्तानी एक लीडर तो इकट्ठे नहीं होंगे। क्यों जी? अज तक होए ने इकट्ठे, अज तक इकट्ठे होए ने। और मेरे मुहम्मद ने दुनिया अंदर इनकलाब बर्पा कर दिता है। अल्लाह अकबर कबीरा। कौन? मेरे मुस्तफ़ा। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह दे नबी मदीने आए तो मदीने अंदर रिवाज की है, सरदार वास्ते तख्त लगाया जाता है, सरदार नूं तख्त ते बिठाया जाता है। सितार दा जूता वखरा, सरदार दा लिबास अलग है, सरदार दी पग अलग है। जेड़े कपड़े सरदार ते सरदार दे खानदान वालियां ने पहनने ने, होर किसे नहीं पाने। अज अरब अंदर जाके वेख लो, जेड़ा अरबियां दा लिबास है, अरबियां दी पगड़ी है, किसे होर नूं पाण दी इजाजत? क्यों भाजी? कुवैत अंदर भी इंज ही है ना। एक कलमा पढ़न वालियां दा हाल है, आंदे ने असीं मुसलमान हैं, अपने कपड़े नहीं किसे नूं पाण देंदे। छोटियां छोटियां रियासतां दे मालक, ऐ मुल्क दे चप्पे दे मालिक ने, छोटे छोटे हुक्मरान, ते इन्हां दी जिद ते इन्हां दी अकड़ ते इन्हां दी शख्सियत वेखो। रब नूं भुल्ले ने ते मेरे नबी दा किरदार वेखो। आका नूं जदों सरदार बनाया गया, सोहणिओ मदीने वाले आख्या होना आ सामने जड़ा उच्चा ताज स्टेज लगा ते चढ़ के बह जाओ। ते मेरे आका फरमांदे ने मैं इन्हां तख्तां ते बैन वास्ते नहीं आया। मेरे नबी ने पसंद किया ते खजूर दी चटाई नूं। हज़रत उमर फरमांदे ने मैं एक दिन नबी पाक दे उजरे अंदर दाखिल होया, आका नंगे बदन लेटे ने ते नबी पाक दी कंध ते आप दी पुश्त मुबारक ते खजूर दी चटाई दे निशान पै जांदे ने। ते हज़रत उमर रो के फरमांदे ने सोहणिया आ दुनिया दे निके निके हुक्मरान, इन्हां वास्ते रेशमी कपड़े, सबद कालीन ते वड्डे वड्डे तख्त ने। सोहणिओ तुसी भी अपने वास्ते एक बेहतरीन जोड़ा सिलवा लो, एक बेहतरीन तख्त बनवा लो। ते मेरे आका फरमांदे ने उमरे ते दुनिया दी जिंदगी है, ये ते दुनियादारां वास्ते वे। अल्लाह ने सानू ये नेमतां जन्नत अंदर अता करनियां ने। ते जेड़ा उन्हें ताज तैयार किया ही ना अपने सरदार अब्दुल्ला बिन उबई नूं पहनाण वास्ते, और मेरे नबी नूं ताज पहनाण लगे, आका फरमांदे ने मैनू ताज दियां भी लोड़ां। और अपने दरबारां दे अंदर शेर दी, चीते दी खल लटकांदे ने। मेरे नबी ने मना कर दिता है। आका फरमांदे ने जेड़ा बंदा शेर, चीते
انہاں دی کھل استعمال کرے گا جنت جانا تے دور دی گل ہے، جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا۔ ہن مینوں دسو کہ دنیا اندر جنگلی حیات نو محفوظ کنے کیتا ہے؟ بولو۔ اچھا بڑے دوگلے نے دنیا والے، ایک پاسے نعرہ لاندے نے اساں جنگلی حیات، سمندری حیات، وائلڈ لائف، اساں پرندیاں نو ماحول نو محفوظ کرنا ہے، تے دوجے پاسے جانوراں دی کھلاں دی جُتی، جانوراں دی کھلاں دے بیلٹ، خنزیر دی چمڑی دے جانوراں دے پرس، عورتاں دے پرس، اور شیر دی کھل دے جوتے۔ جنہیں برانڈڈ یورپی جوتے نے نا، یورپین برانڈ دے جوتے، بیلٹ اور بٹوے اور انہاں دے جڑے مہنگے قسم دے جوتے تے پرس نے، تسی ویکھ لو سارے یورپیاں چ بنتے ہیں۔ تے اے بنتے ادو ہی نے جدوں کسے شیر چیتے نو، کسے جنگلی جانور نو ماریا جائے، انہاں نو مار کے انہاں دی کھل اتار کے انہوں دا کے تے او دیاں چیزاں تیار کیتیاں جان۔ اوے اصل اندر اگر درندے آنو بھی تحفظ فراہم کیتا ہے تے میرے مصطفیٰ نے کیتا ہے۔ فرمایا کوئی بندہ کسے درندے جانور شیر یا چیتے دی کھال نو استعمال نہ کرے۔ حکمران اج بھی عرب دے حکمران دیکھ لو، کلمہ پڑھن والے انہاں اپنے محلاں دے اندر نا شیر تے چیتیاں دیاں کھلاں لٹکائیاں نے اور استبل بنے نے۔ استبل ساڈے سرداری صاحب دے بھی ہیں، اور ہر ملک نے، ہر ملک دے بادشاہ، عرب بادشاہ، یورپین بادشاہ، انہاں نے جانور رکھے نے اپنے، انہاں جانوراں دے وچ شیر نے، چیتے نے، گھوڑے نے۔ اور دنیا والے ہو، دنیا دا عظیم رہنما، عظیم حکمران میرا مصطفیٰ، لیکن میرے مصطفیٰ نے نہ کسے جانور دی کھال نو استعمال کیتا اور نہ اپنے دبدبے تے روب واسطے کسے جانور نو اپنے دربار اندر قید کیتا ہے۔ اللہ اکبر، کیسا پیارا میرا مصطفیٰ، کیسی فضیلت میرے پیغمبر دی جانورانو درندیانو۔ اور یارو جس نبی نے درندیانو تحفظ دے دیتا ہے، اس نبی نے عام انسانانو، عام جانورانو کتنا تحفظ فراہم کیتا ہے۔ اور میرے مصطفیٰ کتنے ظرف والے۔ آپ علیہ السلام دے کولوں ایک جنازہ گزرے ہے، نبی علیہ السلام کھڑے ہو گئے، صحابہ آندے نے اللہ دے رسول ایک یہودی دا جنازہ ہے۔ میرے آقا فرماندے نے بھاویں یہودی دا جنازہ ہے تے انسان ہے۔ آج کتنے نے انسانیت انسانیت کرنے والے؟ جی دنیا میں سب سے بڑا مذہب انسانیت ہے۔ میں نا انسانیت بھی بندے نو ادو ہی سمجھ آتی ہے جدو بندے نو میرا نبی سمجھ آئے گا، اور جنوں میرے نبی دی سمجھ نہیں انہوں انسان بنن، وہ انسان ہی نہیں بن سکتا۔ جنہیں میرے نبی دا احترام نہیں کرنا وہ تے انسان کہلان دا مستحق نہیں۔ نبی پاک دے کول نا تحفے ہوندے سن، آپ دے کول ایک تحفہ آیا، ریشمی لباس، جڑا لباس دے اتے پاندے نا چوگا، بادشاہ یا کئی خطیب بھی پاندے نے اتے۔ حضرت عمر فرماندے نے اللہ دے رسول تسی رکھ لو، تسی جدو ممبر تے کھڑے ہوندے ہو سفیر تانوں ملدے نے، پہن لو ذرا پتہ لگے ساڈے تسی سردار ہو، ساڈے آقا ہو۔ آقا فرماندے نے عمر نہیں۔ اچھا ہن نبی علیہ السلام نے نا عمر چلے گئے، میرے آقا نے، اے ابو داؤد شریف دی روایت ہے، نبی پاک نے او جڑا جبہ سی نا قیمتی ریشمی لباس دا اٹھایا تے حضرت عمر نو تحفے دے طور تے بھیج دیتا۔ تے جناب عمر فرماندے نے سونےو آپ پاندے کوئی نہیں تے مینوں گھر چھڑیا جے۔ آقا فرماندے نے عمر تینوں تاں گھلیا کہ تو اپنا بھرا جڑا نا تیرا کوئی غیر مسلم بھائی سانوں تے پانا حرام ہے، تو انہوں تحفے دے طور تے دے دے۔ اور یارو ایسی سوچ والا نبی کہ جیڑا اپنا نہیں اپنے غیر مسلمان دا بھی سوچے۔ حضرت عمر فرماندے نے میرا ایک بھائی سی وہ غیر مسلم سی، میں پھر وہ قیمتی لباس انہوں تحفے دے طور تے دے دیتا۔ بڑیاں گلاں بڑے واقعات نے، لیکن ٹائم چونکہ مختصر ہوتا ہے۔ قرآن پاک اندر حضرت موسیٰ علیہ السلام دا نام جڑا ہے نا 36 مرتبہ ہے۔
136 مرتبہ. کنی مرتبہ؟ میں پہلا دسیا سی کہ کوئی بندہ دشمن دی تعریف نہیں کرتا. یہودی ساڈے نبی دی توہین کرتے ہیں تو یہودیاں دے نبی کون نے؟ اسی کدی موسیٰ علیہ السلام دی توہین نہیں کریں گے. اور لوگو آؤ اسلام نو سمجھو اور میرے نبی دی زندگی نو یار پڑھو تے صحیح. عیسیٰ علیہ السلام انہاں دا نام قرآن پاک اندر 5 مرتبہ آیا ہے. عیسیٰ علیہ السلام دی والدہ انہاں دا نام قرآن پاک اندر 34 مرتبہ آیا ہے. اور مزے دی گل ہے پورے قرآن اندر صرف ایک عورت دا نام ہے حضرت عیسیٰ دی والدہ جناب مریم علیہ السلام. اور دنیا کفر دے عیسائیو اور یورپ فرانس دے صلیبیو اور روم دے پادریو اور ڈنمارک دے بدماشو میرے مصطفیٰ دی توہین کر دے ہو. اور یار جس نبی دا اپنی کتاب اندر نام 4 مرتبہ ہے تے تواڈے نبی دا نام تواڈے نبی دی والدہ دا نام 70 مرتبہ ہے. تانوں شرم نہیں آندی؟ کدی میرے نبی دی زندگی نو پڑھو اور ساڈے قرآن نو تے پڑھو. خدا دی قسم قرآن اندر سب تو زیادہ ذکر آیا تے حضرت موسیٰ دا آیا ہے. عجیب گل نہیں؟ کتاب ساڈی منن والے اسی تے ذکر کنہ دے نبیاں دا ہو رہا ہے. بازار اندر ایک یہودی جا رہا ہے مسئلہ بنیا تے یہودی آندا ہے اس رب دی قسم ہے جن نے موسیٰ علیہ السلام نو ساریاں نالوں افضل بنایا ہے. اینی گل سنی نا تے ایک انصاری صحابی نے وہ دے منہ تے کھچ کے چپیڑ ماری. اے موسیٰ علیہ السلام سب نالوں افضل نہیں، ساڈے نبی سب نالوں افضل نے. انہاں آکھیا یار لڑدے کیوں؟ نبی پاک موجود نے، چلو فیصلہ کروا لینے آ. اللہ دے رسول علیہ السلام دے کول آئے. ظرف ویکھیا جے میرے مصطفیٰ دا، حوصلہ ویکھیا جے میرے مصطفیٰ دا، اخلاق سنیا جے میرے مصطفیٰ دا، اقدار سنیا جے میرے مصطفیٰ دا. آقا اے مسئلہ پیدا ہو گیا ہے تے میرے آقا فرماندے نے یارو گل سنو، کل قیامت دا دن ہوئے گا جدوں قبراں پھٹن گیاں، سور پھونکیا جائے گا، ساری کائنات بے ہوش ہو جائے گی. سب تو پہلا ہوش مینوں آئے گی جدوں میں ہوش جاواں گا تے میں ویکھاں گا میرے تو پہلے جناب موسیٰ علیہ السلام رب دے عرش دے پائے نو پکڑ کے کھڑے ہون گے. کی مطلب ہے؟ کہ میرے تو پہلا ہوش جناب موسیٰ نو آیا ہوئے گا. یہ دے تو مراد یہ نہیں کہ نبی پاک دی شان تھوڑی ہے، شان نبی دی زیادہ ہے، لیکن میرے نبی نے اپنے اکابر، اپنے بڑے، اپنے تو پہلے گزرن والیاں دا احترام کیتا ہے. آپ نے فرمایا کوئی بندہ نبیاں دا تقابل کرن لگیا کسے دوسرے نبی نالوں میری شان بڑھا کے پیش نہ کرے. یہ دی وجہ میرے پیغمبر دا احترام ہے تے میرے پیغمبر ہی سب تو والا نے. لیکن جویں بیٹا اپنے باپ نو عزت دیندا ہے، بیٹا انجینئر بن جائے، ڈاکٹر بن جائے، بیٹے دی شان بہتی ہوئے، لیکن بیٹا یہ آندا ہے کہ میرا باپ افضل ہے، حالانکہ شان بہتی پتر دی ہوندی ہے. لیکن میرے مصطفیٰ دا ظرف ہے. آقا فرماندے نے کہ نبیاں دی جدوں شان تقابل ہوئے تے میری شان نہ بڑھاؤ، میری شان زیادہ نہ کرو. اللہ اکبر کبیرہ. آؤ اسی دعوت دینے آ. 70 مرتبہ حضرت عیسیٰ تے انہاں دی والدہ دا قرآن اندر نام آیا ہے. اور عیسائیو میرے قرآن دیاں 70 ایتاں ہی پڑھ لو. کنیاں؟ 70 ایتاں تسی پڑھ لو. اور خدا دی قسمیں مندے تسی ہو، حضرت عیسیٰ نو رب تسی سمجھتے ہو، لیکن جناب عیسیٰ دی عزت دا دفاع کیتا ہے تے میرے مصطفیٰ نے کیتا ہے تے رب دے قرآن نے کیتا ہے. اور یہودیاں نو اسی دعوت دینے آ. 136 مرتبہ جناب موسیٰ دا نام قرآن اندر آیا ہے. سارا قرآن نہیں، قرآن دی 136 ایتاں تسی پڑھ لو. جے میرے مصطفیٰ دی عظمت تانوں سمجھ نہ آئے تے سانوں آکھیا جائے.
اور ہندو جو میرے مصطفیٰ تے الزام تراشیاں کرتے ہیں، اگر اسی اینا دے رام کرشنا شیو جی تے دوجے تیجیاں دی کردار کشی کرن تے آئیے تے اینا دیاں کتاباں جو ثابت کریے، اینا دیاں کتاباں چوں تساں سنے ہیں اینا دے رام نے 100 شادیاں کیتیاں سن، کنیا؟ ڈاکٹر ذاکر نائک حافظہ اللہ دا نا ایک بیان ہے وہ سنیا جے، او دے وچ ایک ہندو نے سوال کیتا کہ محمد صلی اللہ علیہ وسلم نے شادیاں بڑیاں کیتیاں نے، کیوں کیتیاں نے؟ ڈاکٹر صاحب نے آکھیا ساڈے نبی نے تے 11 کیتیاں، تواڈے رام نے تے 100 کیتیاں، اور پھر انہاں دیاں کتاباں اندر لکھے ہے کہ وہ 100 بھی نہیں سانبھیاں گئیاں، انہاں وچوں کئی بھج گئیاں، جبکہ میرے مصطفیٰ علیہ السلام دی عزت سیرت وے آقا نے ایک کردار پیش کیتا ہے کہ نبی پاک دیاں بیویاں نبی پاک دی سیرت دی گواہی دے رہی ہیں۔ حضرات اے میرے پیغمبر علیہ السلام دے متعلق چند آپ دی سیرت دے مختصر پہلو جو میں تواڈے سب نے بیان کیتے نے، اللہ کو دعا ہے اللہ قبول و منظور فرما کے کل قیامت نو سانو ساریاں نو اے دے بدلے اندر نبی دے حوض تو آپ دے ہتھوں جامع کوثر نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ عباد اللہ رحمکم اللہ، ان اللہ یأمر بالعدل والاحسان